اٹھی کھڑے مخاطب کیتے 40,000 بندے کو ابو جال کو جان لبدی جو لکے کتا سبحان اللہ ہن تو پہلے تو کلے ویندا تے برادری چاہتے مک ویندا فواد چھوٹ گلی کار تلے کچھ مذاکرات کرتے ہم دے اتے آتے کچھ بدلا کھڑے ہیں جی شیخ رشید نے وہی پھیڑی پھیرا ہے تلے کیا گال کرن اتے گال کرن مرو نقصان کیا تیونے اسد جانا دیونے کی ہر ویلے تیار ہے اسد دے ادھر آو ظالم ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے سبحان اللہ اسد کھڑے رسول اللہ دی عزت واسطے اسد دے جے جان رسول اللہ دی عزت لاگ ونے تے بیا بچنا کیا ہے بیا ہونا کیا ہے بیا جان تے تیونا کیا ہے اسد تے جان بھی رسول اللہ دی عزت واسطے تے اسلام دی بالا دستی واسطے سبحان اللہ انشاءاللہ ہن آیا دین آیا ہاں ہن آیا دین آیا ہن انشاءاللہ طریق بیک تے بول بالا تھیونا ہی تھیونا انشاءاللہ ہن تو سیدھے تھی وجہ یقین سمجھو اسلام دے نال کھڑے دیو بس اسلام دے نال کھڑے دیو کل بول بالا محبوب دے چاہن والے دا اج بھی بول بالا مدنی کریم دے چاہن والے دا ہو سے انشاءاللہ پوری دنیا دے کیتے کہ رسول اللہ دے غلاماں کو خدا داد قدرت نصیب تھئی کے سبحان اللہ انشاءاللہ محبوب دے غلام جاگ بین ابو جال جی او تو پریشان ہے اتنا ہی پریشان ہے